الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے
امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو، دعا ہے اللہ تبارک و تعالی اپنی رضا رحمت نال آج دا یہ تبلیغی اور اصلاحی پروگرام جڑا محترم جناب اینج طالب صاحب ہورا نے اپنے بھائی دی مطلب وفات تو بعد انہوں دا ارادہ سی پروگرام اللہ نے بٹا دیتا کہ میں جلسہ کراواں گا قاری محمد یعقوب ہورا دا، تو برکیف اللہ تعالی نے انہوں دی زندگی انہوں نے وفا نہ کی تھی، انہوں دی زندگی نے اللہ کول چلے گئے، برکیف بھائیاں نے کہ آج اسی اپنے ویر دا بول پالنا ہے، تو پروگرام ارجنٹ رکھیا گیا، برکیف دے اندر قاری عبدالوار صاحب میرے پیارے ویر نے، چھوٹے بھائی انہوں دی عزیز بھی نے ساڑے، اور انہوں دی بہت زیادہ محنت اور کاوش انہوں دے شگردان دی کہ انہوں نے ایک دن دی رپورٹ اندر ماشاءاللہ پوری تحصیل تاندلے آلے اندر پورے علاقے اندر سارے تو ہم پا دیتی ماشاءاللہ، اتنا بڑا اجتماع کٹھا کیتا، اللہ تو آڑے سارے اندر تشریف لیانے نوی تشریف فرما ہونے نو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے، اللہ اکبر۔ اور آج میں نو انہوں نے عنوان دیتا ہے قبر کی پہلی رات، ٹھیک ہے جی، قبر کی پہلی رات، اللہ اکبر۔ اللہ بہت زیادہ پسند کر دے سن اور بہت زیادہ انہوں نے خواہش سی کہ اے مضمون جڑا ایک باری ضرور سننا ہے سی، اللہ اکبر، اللہ میرے پیارے بھائیو دلانو ہلا دینے والا مضمون اور آخرت دی فکر دلا دینے والا مضمون قبر کی پہلی رات، اللہ اکبر۔ اللہ اللہ توجہ فرمانا ذرا، میرے اور تو آڑے پیارے محبوب محمد، زور دی آواز آوے ذرا، زور دی مجھ میں جو آواز آوے، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، میرے پیارے محبوب پیغمبر اللہ دا قرآن پڑھ کر کے سنا دینے، خطابیو خیجے دے اندر رب دا قرآن ہوئے، پیارے آقا جناب محمد دا فرمان ہوئے، اللہ اکبر۔ فرمایا جی الغاکم التکاثر، اللہ دا اعلان ہویا، اللہ فرما دینے مال دے زیادہ گونے دلالچ اور تمانے تو انو تباہو برباد کر چھڑے آئے، الغاکم التکاثر، فرمایا مال دے زیادہ گونے مال دے تمینے لالچ نے تو انو تباہو برباد کر دیتے حتی زرتم المقابر، حتی کہ قبران بیکھ لیاں، ادا کی مطلب قبران اندر چلا گیا ہے، دیہائے گائے نہیں مکی، یعنی بینک بیلنس دے جوڑنے نو جناب نڈے نو دے چکر دے اندر پہ آگویا، بندے کول حدیث بات اندر آندہ ہے، اگر دو جنگل سونے دے برے ہوئے ہون پھر بھی بندہ تیسرے دی خواہش کرے گا، او دا پیٹ یا دے جہنم دی آگ بھرے گی یا قبر دی مٹی بھرے گی، اللہ اکبر۔ اللہ اللہ اے جڑیاں جوڑاں جوڑ دا رہے آ، زکاة نہیں دیتی، عشر نہیں دیتا، ضرورت دیاں جگہ تے خرچ نہیں کیتا گیا، میرے پیارے ویرے کوئی مال قیامت والے دن گنجا سب بن کے مگر لگ جائے گا، حکارے ماردہ کوئی آوازاں لگائے گا، انا مالو کا انا کنزو کا، انا مالو کا انا کنزو کا، میں تیرا مال میں تیرا خزانہ، ٹھہر جا وڈے ڈھڈ والیا میں تیری خبر لے لینا، بلاخر یہ دے مگر لگ جائے گا، انو اگوں کو لا کے بجایا جا رہے ہوئے گا، بہت بڑے سیٹ صاحب چودری صاحب ملانر انہا دی پریڈ کروائی جا رہی ہوئے گی، حدیث پاک اندر آندائے، بلاخر انو پکڑ لے گا، یہ دے جسم نو ولا کے مار کے ایدیاں ہڈیاں تو گوشت نو جدا کرنا شروع کر دے گا، ایدے بعد ہڈیاں نو مروڑ تروڑ کے چبانا شروع کر دے گا، اللہ اکبر۔ اسے واسطے قرآن نے آکھیا بندیا تیری کمزوری نو بیان کیتا ہے،
اللہ فرما دینے انسان تینو کی ہو گیا ہے جوڑ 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 اپنے واسطے جوڑ دا رہا بیمار ہو گیا تے بیماری تے لا چھڑیا جڑا رہ گیا او تیری اولاد نے گوا چھڑیا میرے پیارے ویر نانا اپنی آخرت واسطے قبر دی تیاری کر ایسے عمل کر کے قبر دے اندر جاندی ہی تینو سلامیاں ہون جی جی میرے پیارے ویر توجہ فرمانا میرے بزرگو بھائیو عزیز طلبائے کرام گل سن دیا جانا میری روحانی ماں بہنوں اللہ نے فرمایا الغاکم تکاثر بندیا تو ہائے گائے کردار ہائے دا کی مطلب ہے میرا مربع ہے میرے بینک بیلنس ہے میرے مال منی ہے میری دولت ہے میری جائیداد تے میری زمین میرے پلاٹس میری کوٹھیاں ہائے گائے کرتے تیری نہیں مکی تے تینو موت آ گئی اللہ اکبر اللہ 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 قبراں ویکھ لیاں یعنی قبراں اندر چلا گیا ہے میں عرضے کرنا چاہنا میرے پیارے ویر غور تے کر ذرا گل سن دیاں چلا جانا اللہ تبارک و تعالی نے ادھر ویکھو قرآن اندر مسئلہ ہی حل فرما چھڑیا ہے جدوں ایتاں نازل ہویاں کل سوف تعلمون ثم كلا سوف تعلمون اور حضرت علی فرما دے نے پہلے عذاب قبر دے بارے اندر اسی لوگ شک فرمایا کردے ساں شک کیتا کردے ساں حتی نزلت غادہ الایا حتی کہ ایتا نادل ہو گئیاں کلا سوف تعلمون تو مراد عذاب قبر ثم کلا سوف تعلمون تو مراد عذاب جہنم اللہ اکبر اللہ اللہ الغرض میں عرضائیں کرنا چاہنا میرے ویر اے قبر دے عذاب دے بارے اندر واضح بات ہو گئی منکرین حدیث اس بات دا انکار کر دے رہے لیکن میرے نبی دیاں حدیثاں چو قرآن دیاں ایتاں چو صحابہ دے اقوال چو ثابت ہو گیا ہے اے عذاب قبر برحق کے قبر جنت بھی ہے قبر جہنم بھی ہے کیوں جی الگ ساڑا خطاب ہے نا قبر جنت بھی قبر جہنم بھی عذاب قبر دا الگ میرا بیان ہے اے آج دا عنوان قبر کی پہلی رات ہے میرا الگ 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 ٹاپک تے میرے مضمون نے میں صرف اتنی بات واضح کر دینا چاہنا کہ میرے پیارے ویر بڑیاں بڑیاں سا امیداں لا کے بیٹھے ہوئے میں تے پوچھنا چاہنا کہاں سلیمان کہاں سکندر کہاں ہے جم اور کہاں ہے دارا یہ سب کے سب تھے خاک کے پتلے بگاڑ ڈالے بنا بنا کر مسافران راہ عدم کو یہ کیسی نیند آ گئی الہی کہ جب کے سوئے نہ پھر سے چونکے تھکے ہم ان کو جگا جگا کر قبر دی پکار کدی سنیے تھے دو جملے اردو زبان اندر ہو جان قبر کہندی ہے میں وہ رات ہوں جو ہر ایک کو پیش آ کر رہتی ہوں اور تم کو بھی ان قریب پیش آ کر رہوں گی اور میں نے تجھے اپنے آنے سے باخبر کر دیا اپنے آنے کی اطلاع پیش کی دے دی ہے اور اللہ اکبر کہ میں خاک کے نیچے سخت اور اندھیری رات ہوں پھر میرے اندر آ کر یوں نہ کہنا ہائے مجھے معلوم نہیں تھا ہائے میں بھول گیا گئے میری توبہ یاد رکھو پھر اس چیخنے چلانے سے کوئی فائدہ نہیں ہوئے گا چیخنا چلانا کام نہیں ہوئے گا کام نہیں آئے گا رونے دھونے سے کام نہیں بنے گا بلکہ عذابوں کا سامنا کرنا پڑے گا اگر روشنی چاہتا گئے قبر میں تو چراغ انوانا سے لے کر آنا
اگر روشنی روشنی نہیں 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 ہے تے مطلب ہی نہیں میرا، میں تے جھنجھیڑنا چاہنا سنیا تینوں آواز سن دا والی نہیں، قبر کی پہلی رات مجنون دے کے ایتھے آنسواں دی وات، سبحان اللہ دے کڑکار نا نا نا، صرف آنسو ہی آنسو میرے ویر، قبر کہندی ہے جناب اگر روشنی چاہنا ہے تے جناب دنیا تو چراغ لے کر کے آنا، وہ چراغ جلدا نہیں مٹی دے تیل نال، او سرسوں دے تیل نال چراغ نہیں جے جلدا، او چراغ قبر اندر چلدا اے میرے ویر، نماز نال جلے گا، روزہ رکھن نال چراغ روشن ہوئے گا، حج کرنے نال، زکات ادا کرنے نال، تہجد دی نماز پڑھنے نال، تراویاں تہجد دی نماز قیام اللیل کو چیز دے، اے دے قرآن سننے نال، اور جناب اسی طریقے نال اعمال صالحہ نال چراغ جلے گا، پیارے آقا دی فرما برداری کرنے نال، اللہ دی توحید اپنانے نال، تے اپنے نفس دی مخالفت کرنے نال چراغ جنت جلے گا میرے پیارے ویر، ایسے کر کے کسی اللہ والے نہیں جی جوڑ جوڑے، میرے جیسے کسی طالب علم نے کیا ہوئے گا، کر زمین کے نیچے جانے کی بھی فکر، اونچے اونچے یا تو نے بنوائے مال، کر زمین کے نیچے تو جانے کی بھی فکر، اونچے اونچے یا تو نے بنوائے محل، روشنی قبر کا سامان کر، کام جو کرنے ہے کر لے آج کل، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت فرما دے رہے کہ جناب جس دن ہاں جی قبر ہر روز اعلان کر دیجئے، اللہ اکبر، قبر ہر روز اعلان کر کے آگ دیے، اے ابن آدم تو مجھے بھول گیا، قبر کہن دیے، اللہ اکبر، اللہ جی، پیارے بھائی محترم درشی صاحب آؤ سیدھے آؤ، جی جی، قبر کہن دیے، بندے بندے ہر روز قبر اعلان کر دیے، مگر سندا ہی نہیں، قبر کہندی ہے اے ابن آدم تو مجھے بھول گیا، اللہ اکبر، حالانکہ میں تنہائی کا گھر ہوں، میں وحشت کا گھر ہوں، میں تنگی کا گھر ہوں، کیڑوں مکوڑوں کا گھر ہوں، اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو مردے نو لوگ قبر دے اندر دفن کر کے آندے نے، قبر چ آواز آندی ہے کہ اے ابن آدم، اے ابن آدم تو کتنا غافل تھا، قبر چ آواز آندی ہے تو میرے سینے نو ساری زندگی چیرتا رہا، روندا رہا، تینوں پتا نہیں سی، حالانکہ تم میرے اندر آئے گا میں تیری آخری منزل آ، اور جناب میرے اندر ہی آ کر کے رہنا ہے، تینوں اس بات کا علم ہی نہیں، میرے اندر رنج ہی رنج، تکلیفاں ہی تکلیفاں، میں او ہیبت ناک مقام جتھے صرف اور صرف اندھیرا ہی اندھیرا ہے، اللہ اکبر، لیکن افسوس تو نے کبھی نہ سوچا، قبر کہندی ہے اللہ اکبر، میں مرنے والوں کے کفن پھاڑ دیتی ہوں، اللہ اکبر، قبر دی آواز لگ دی ہے، میں مرنے والیاں دے کفن پاڑ دینی آ، اور میں بدن دے ٹکڑے ٹکڑے کر دینی آ، آدمی دے جوڑ جوڑ جدا کر دینی آ، تے مولوی لکھوی رحمت اللہ علیہ انہاں تے لکھیا نا کہ اے دل غافل قد تک ویکھے تو تازیاں باغ بارا،
جیسے طالب علم 20 گھنٹے لگے رہن دو جملے جڑے انہوں نے بیان کیتا ہے لکھوی رحمت اللہ علیہ نے قبر کہندی ہے اے دل غافل قد تک ویکھے تو تازیاں باغ باراں کتنا اونچا سب آسمان ہے زمین تو لے کے آسمان تک دا 500 سال دا یہ درمیانی فاصلہ ہے فضاواں نال ہواواں نال بھریا پیا اے دیکھ اوپن جا اوپن جگہ ہے پنکھے بند ہو جان بیٹھنا ایتھے بھی مشکل ہو جاندا ہے قبر کی کہندی ہے اے دل غافل قد تک ویکھے تو اے تازیاں باغ باراں آ قبراں ول ویکھ کدی تے حال پیاریاں یاراں خاک لویڑے قبراں اندر تن من کپل اُنا دے خاک لبیڑے قبراں اندر تن من کپل اُنا دے پر گئی سر میں دانی وانگو مٹی وچ ہٹان دے آپ آپ علیحدہ ہو گئے جوڑ بدن دے سارے مٹی نال ہوئے رل مٹی سر منین پیارے پاسے پرنے پہ قبر وچ پاسے پرنے پہ قبر وچ ناز کماون والے بڑے بڑے محبوب رخصا اللہ اکبر اللہ ادھر ویکھو پاسا پرتن جوگے نہیں ہے انجی پاسے پرنے پہ قبر وچ ناز کماون والے سونے بستر سرخ نا دے مل بیٹھے سب کالے اللہ اکبر اے کالے سپا والا انہاں نے گھر مل لے آئے نا کیا خوب انہاں نے کمال کر دیتی ہے شیر اندر میں دوبارہ دوراواں پاسے پرنے پے قبر وچ ناز کماون والے بڑے اجی سونے بستر سرخ نا دے لالو لال سرخ بستریاں تے بیڈاں تے لیٹن والے سونے بستر سرخ نا دے مل بیٹھے سب کالے بڑے بڑے محبوب پیارے گل رخ سار بتھیرے خون نچڑدا ہے گلاں وچوں رخساراں وچوں جی بڑے بڑے محبوب پیارے گل رخ سار بتھیرے پیلے ہو گئے کینسر وانگوں موت جدوں آ گھیرے قبر دے اندر لوگ دفن کر کے واپس ہوندے نے نا تے کی آکھدے نے کہا دوستوں نے یہ دفن کے وقت ہم نے ہم کیوں کر یہاں کال جانے قبر تک لحد تک تو آپ کی تعظیم کر دی آگے آپ کے اعمال جانے الغرض میں عرضاں لا رہا ساں میرے پیارے ویر عرضاں میں لاندا پیا ساں کہ جناب قبر قبر دی پہلی رات قبر دی پہلی رات اللہ اکبر اللہ اللہ لیکن ایک مثال دے کے تقابل کر کے میں اپنی بات نو سمجھانا چاہنا میرے ویر شادی دے معاملے دے اندر بچی دی رخصتی دے بارے دے اندر اور موت دے معاملے دے اندر ایک مماثلت پائی جاندی ہے ایک مثال پائی جاندی ہے ادھر ویکھو نا تسی کہندے ہو الوداع یا رخصت کرنا جمعہ الوداع روزیاں دا جمعہ الوداع رہیا اگلا
जुमातुल विदा यानी एदे बाद मतलब कि माहे रमजान अंदर और कोई जुमा नहीं आएगा इस माहे रमजान नू। और हज्जतुल विदा दा लफ्ज बोलिया जांदा है नबी पाक दा ओ हज जेदा जेदे बाद आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दोबारा हज ना कर सके। हुण बेटी वाले शादी दे मौके ते रुखसती दा लफ्ज बोलदे ने, विदा दा अलविदा दा लफ्ज बोलदे ने ना, अपने मजासी मालक दे घर जा रही हुंदी है और दुनिया तो जान वाला अपने हकीकी मालक दे घर जा रहा हुंदा है। इत्थे तकाबल समझना, अल्लाह अकबर अल्लाह अल्लाह। जिस तरह मां अपनी बेटी नू तैयारी दा कहंदी है, किसे हिंदी शायर ने लिखिया ना, रंगाले चुंदरिया गधाले ये चीज तू क्या करेगी अरी दिल के दिल। अल्लाह अकबर, अपनी बेटी नू कहंदी है बेटी हाथ पैर रंग ले मुंह धो ले। अल्लाह अकबर, रंगाले चुंदरिया गधा गंधाले ये सीस तू क्या करेगी अरे दिल के दिल, न जाने बुला ले पिया किस घड़ी खड़ी मुंह तकेगी अरे दिल के दिल। अपनी तैयारी कर ले, जिस तरीके नाल दुल्हन दा बनाओ सिंगार किया जाता है, क्यों जो ते मजाजी खुदा नू मजाजी ओदा मालक मजाजी पिया नू पसंद आंदा है ना, इसे तरह दुनिया तो जान वाला मरने वाला उन्हें नहलाया दुलाया जांदा, खुशबुआं लगाईयां जांदियां ने, मजाजी उन्हां चीजां नू पसंद करदा है। हकीकी मालक मांग वाला सीवन कटी होई वाला सर पसंद नहीं करदा, बल्कि उन्हें ते पसंद ओ सारे के जेड़ा अल्लाह दे सामने झुकने वाला हो। जी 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 जी, ओ सल्ला सोने नू कन्ना दे कन ओ चंगे नहीं लगते जिन्ना दे अंदर बालियां पाया होन, बल्कि कान ओ चंगे लगते ने जड़े गीबत कोलों झूठ कोलों साज बाजियां कोलों राग कोलों नाच गाने आते फोश बातियां कोलों दूर रहने वाले इन गलत बातां नू सुनने दी बजाए अल्लाह दे कुरान नू सुनने वाले। ओ कान पसंद ने ओ सल्ला नू सुरमगी, अखां पसंद नहीं ने बल्कि अल्लाह दे डर कोलों सुबहाने वाली अख पसंद। ओ सल्ला नू मिसी लगे होंठ नहीं पसंद, बल्कि हकीकी मालक नू ओ होंठ ओ जुबान ओ दंद पसंद ने, जेड़े अल्लाह दे जिक्र दे अंदर हिलदे रहन हरकत करदे रहन, ओ दंद पसंद ने। अलगर्द अपने बंदे दे अल्लाह काले ते गोरे नू नहीं वेखदा, ना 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 ना, बल्कि अल्लाह ते वेखदा है मेरे बंदे दे अंदर तकवा कितना ज्यादा है, मेरे बंदे अंदर तौहीद कितनी ज्यादा है। मिसाल बड़ी भेटां दी है, ना काली को चाहे ना गोरी को चाहे, पिया जिसको चाहे सुहागन वही है। एदा की मतलब बनदा है, अल्लाह काले गोरे कालियां गोरियां चुमड़ियां ते फैसले नहीं करदा, होंठ मोटे मोटे क्यों ना होण, नक मोटा दफीना जा क्यों ना होवे, मेरे प्यारे वीर अखां छोटियां छोटियां क्यों ना होण, रंग काला क्यों ना होवे, अल्लाह दे नजदीक रंगां दी कोई अहमियत नहीं है, बल्कि اقرمكم عند الله اتقاكم। अल्लाह दे नजदीक ओ बंदा मर्तबे वाला है, भावे कालेज रंग दा बिलाल क्यों ना होवे, हबशे दे मोटे मोटे नक्शो नगार मोटे ओंटा वाला बिलाल क्यों ना होवे, अल्लाह नू इतना पसंद है चलता जमीन ते, अल्लाह उन्हें दे पैरां दी आवाज आसमाना पार जन्नत अंदर सुनाई देवे।
اللہ دے نبی فرما دے نے جبریل جے تو جنت دی سیر کر رہے نے کون اگے اگے جا رہے ہے حضرت جبریل عرض کر دے نے سونیا تیرا کالا بلال تہجد واسطے اٹھیا تے مسجد نو جا رہے ہے اکبر اللہ اللہ سونے انج دے کام کر مسجد نو آنا گویا کہ جنت وال جا رہے ہیں جنت دے اندر سیری کردا پھرنا ہے کدی غور تے کرنا جس طریقے نال ماں اپنی بیٹی نو کہندی ہے بیٹی اپنے مجازی مالک جڑا تیرا شور ہے او دی فرما پرداری کرنا ہن بیٹی ٹردیاں ماں آخدی ہے بیٹی تیرا گھر ہن کوئی گھر خوشی نال آویں تے صدا آویں مگر ناراض ہو کر کے آئیں گی تے بیٹی ہرگز آن دی کوشش نہ کرنا اج دی رات بیٹی بالکل خصوص اج دی رات گل نہ بھولنا نظراں نیچیاں رکھنا نگاہاں جھکا کر کے رکھنا کیوں جو تیرا شرمیلا پن تیرا جھکاؤ تیریاں نظراں دا جھکاؤ تیرا شرمیلا پن تیرے شور نو بہت پسند آئے گا اج دی رات اکھاں نہ کھولنا بیٹی اگر پہلی رات پسند آ گئی تے ہمیشہ ہمیشہ راحت ہی راحت سکون ہی سکون ہے بیٹی مرنے والے نو اسی طرح تلقین کیتی جاندی میں مثال دا تقابل دے رہے ہاں تقابل پیش کر رہے ہاں مرنے والے نو تلقین کیتی جاندی ہے ہاں جی دعاواں دے نال رخصت کیتا جاندا ہے کہ جناب حقیقی مالک نو پسند آ جائے جس طریقے نال ماں والد اپیر اپنی بہن نو ماں اپنی باپ اپنی بیٹی نو ڈولی دی اندر بٹھا کے دعاواں آنسو کوئی اوس گٹھے لگے پیا ہے باپ دیا ٹھائی نکل دیا پیا ویر ایک پاسے آنسو باندھے پہنے خوشی تے ہے عزت نال وی بہن اپنے گھر چلی گئی ہے ویراں نو بڑی خوشی مگر آنسو مار روندی جھلی نہیں جاندی مطلب کی رو کے دعاواں کر دے اللہ تیری سپرد اللہ یا اللہ دینو سکھ دیوی اللہ اللہ دیدہ نصیب بچا فرمائی اس طریقے نال دنیا تو جان والے واسطے چار پائی تے پا کے دعاواں اور آنسو تولن اگر پہلی رات پسند آ گئی ساری زندگی سکون تے آرام نال گزرے گی اس طرح میت پہلی رات پسند آ گئی آسمان تو آواز آ جائے گی سلام قولا من رب الرحیم اللہ اکبر پہلی رات پسند آ گئی میت نیک بندہ ہے قبر دی پہلی رات اندر چلا گیا ہے قبر دی اندر ادھروں آواز آئے گی سلام قولا من رب الرحیم سلام علیکم دوسرا مقام آ گیا قبر دے اندر آوازاں لگ رہی نے سلام علیکم کیوں جو میرا جمعۃ الوداع مرنے کے بعد کیا ہو گیا آ رہا ہے میں او دے اندر اپنا آواز قبر اندر سوال جواب لمبی فرشتے اس واسطے جے صحیح جواب دیتے گئے میں خلاصہ ایتھے بیان کر دینا کیوں جو قبر دی پہلی رات ہی سوال ہون لگ جان گے اگر سوالاں دے جواب صحیح دے چھڈے آوازاں دیاں نے پہلی میں ایت پڑھی ہے پھر دوہراواں کیوں جو قرآن کدی پرانا ہی نہ ہوئے جی تے ویکھنا سلام قولا من رب الرحیم جی دوسرا مقام آ گیا سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین قیل للمیت
صالح. اللہ دے نبی نے فرمایا نیک میت نو آکھیا جائے گا نن کنمت العروس الذی لا یوقد لا یوقده الا احب علیہ الی. سو جا جویں پہلی رات دی دلہن سو جاندی اے اونوں کوئی وی نہیں بیدار کرے گا مگر جڑا پورے گھر وچوں ساریاں نالوں زیادہ اہل ہوئے گا زیادہ او دا محبوب ہوئے گا. جی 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 اے پیاری آواز بھینی بھینی آواز سن کے قبر دے اندر پہلی رات اندر اے پیاریاں آوازاں سن کے اینج سو جان کے سونے والے کہ قیامت تک کروٹ بدلدا نام نہیں لین گے. ملا سونے والوں کو آرام وہ ملا سونے والوں کو آرام وہ کہ اٹھنے کا لیتے نہیں نام وہ. اللہ اکبر اللہ اللہ ادھروں آوازاں لگ جان گیاں نیک میت نو نیک میت نو. جی ففرشو من الجنہ والبسو من الجنہ وافتحوا له بابا من الجنہ. جی جی بسترے بچھا دیو جنت دے بسترے. فرشو ففرشو دونوں لفظ آندے نے حدیث اندر. فرشو من الجنہ انو جنت دے بسترے لے آ کے دے تھلے بچھا دیو اور بلبی سو من الجنہ اور جنت دے ریشمی پوشاکاں والے لباس پہنا دیو. وافتحوا له بابا من الجنہ اور جنت دا دروازہ میرے سونے وال کھول دیو. جی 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 اگر سوالاں دے جواب صحیح نہ دیتے ہاں غلا آدری ہر سوال دے جواب اندر انجی کردا رہیا ہائے گئے میں تے جاندا ہی نہیں رب کون ہے رسول کینوں کہندے نے میں جاندا ہی نہیں دین ہوندا کی ہے. بس آواز آئے گی اللہ اکبر آواز آئے گی ادے تے 99 سپ مسلط کر دیو. ایک کم 100 سپ مسلط کر دیو ہر سپ دے جناب سات سات سار ہون گے. اللہ اکبر ہاں سات سات منہ ہون گے اور ہر منہ دے پیچھے 70 70 سار ہون گے. اگر وہ سب پھکارا مارے پوری زمین جل جائے قیامت تک سبزہ ہی نہ ہوگے. اے ہو جے سب مسلط کر دیتے جانگے اور ادھروں آوازاں لگ جان گیاں فرشو من النار البسو من النار وافتحوا له بابا من النار. اس کمینے واسطے جہنم دی اگ دا بسترا لیا کے بچھا دیو اور اس کمینے نو جہنم دی اگ والے لباس پہنا دیو. اے دے واسطے وافتحوا له بابا من الجنہ اور من النار. اس کمینے واسطے جہنم دی اگ دا دروازہ کھول دیو بسترے وی اگ دے لباس وی اگ دے اور ادھروں جہنم تو دروازے بھی کھل گئے نے. اللہ اکبر اللہ اللہ اس واسطے اللہ دے رسول عذاب قبر تو پناہ منگیا کردے سن جدوں میرے نبی سلام پھیرن تے آندے بیٹھے دعاواں کردے رہندے. پہلے قیام قیام دے اندر سنا تو گل شروع ہوندی اللہ دی حمدا سناواں پھر سورت فاتحہ پڑھی جاندی نال سورتاں ملائیاں جاندیاں پھر میرے نبی رکوع اندر رکوع تو
بعد قومی دی اندر اے دے بعد میرے نبی صلی اللہ علیہ وسلم سجدے دی اندر پھر اٹھ کے معافیاں منگ دے رہن دے پھر سجدے دی اندر سجدیاں کر دے کر دے دو رکتاں تو بعد سلام ہے تنہ تو بعد سلام ہے جناب چاراں تو بعد سلام ہے آخری تجاوت اندر میرے نبی دعاواں کر دے رہن دے اللہ کل معافیاں منگ دے رہن دے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب فاغفر لی الا انت فاغفر لی اللہ من معاف کر دے اللہ میرے گناہ زیادہ ہو گئے اللہ معافیاں میرے نبی منگتے منگتے جدو سلام پھیرن تے آندے اللہم اعوذ بک من عذاب القبر میرے نبی قبر دے عذاب تو پناہ منگ دے جی جی میرے ویر اللہ اکبر اللہ اللہ قبر دی پہلی رات دا بیان سننے والے ہو قبر دی پہلی رات دا بیان سنو تے گل سمجھ آ جائے میرے پیارے ویر جدو جناب قبر دی پہلی رات والا بیان ہے ہن گل سمجھ آنی چاہی دیئے کہ فعت بیرویا اولی الابصار اے عقل والو انجی کوئی سبق سکھ لو ابصار بصیرت دی جمع بصیرت عقل نو آکھیا جاندا ہے جی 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 اس واسطے قبر دی پہلی رات دے بارے دے اندر قیامت والے دن دے نال موازنہ کیتا گیا ہے جس طریقے نال قیامت والے دن مال اولاد کم نہیں آئے گی سورہ شورا دے اندر اللہ کریم نے فرمایا ہے نا کہ فرمایا اللہ سونے نے کہ یوم لا ینفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم آوازاں لگ جان گیاں کہ قیامت والے دن جویں مال اولاد کم نہیں آئے گا ہاں جی جب مگر کیڑی چیز کم آئے گی الا من اتى الله بقلب سلیم مگر قلب سلیم لے کے جڑا آیا اس طرح قبر دے اندر بھی قلب سلیم ہی کام آئے گا اکیلے کو قبر میں سب دب دبا کر آ جائیں گے ہاں جی خیش قبیلہ مل مل کے ہاتھ سب رہ جائیں گے اب تو گھبرا کر یہ کہہ دیتے ہیں کہ مر جائیں گے مر کر بھی چین نہ پایا تو کدھر جائیں گے میرے پیارے نبی حضرت عبداللہ بن عمر حضرت عمر فاروق عمر بن خطاب دے بیٹے حضرت عبداللہ نو پیارے نبی نے کندھے تو پکڑ کر کے آکھیا آپ فرماتے ہیں یا عبد اللہ قل فی الدنیا کانک غریب او عابری سبیل وعود نفسک فی اصحاب القبور اے عبداللہ اپنے آپ نو غریباں طرح دنیا دے اندر رکھ اج دنیا چ رہ جویں کوئی مسافر تھوڑی دیر سائے دے تھلے درخت دے نیچے آرام کر کے پھر اپنا سفر شروع کر دیندا اے وعود نفسک اور شمار کر اپنے آپ نو فی اصحاب القبور قبر و قبراں والیاں دے اندر اپنے آپ نو شمار کر اسے کر کے تمہیں ارداں لا رہے آسا میرے ویر العاکم التکاثر حتی زرتم المقابر کلا
سوف تعلمون ثم كلا سوف تعلمون.